آزاد کشمیر انتخابات دے تیجے مرحلے لئی پولنگ دا ویلا شروع۔ پولنگ شام 5 وجے تک جاری رہوے گی۔ نون لیگ، پیپلز پارٹی تے آئی پی پی وچ کانٹے دا مقابلہ متوقع۔ باغ تے حویلی دی چار نشستاں اتے ووٹنگ دا سلسلہ جاری۔ L A 14، L A 15، L A 16 تے ایل اے 17 شامل۔ 4,60,000 توں ودھ ووٹرز حق رائے دہی استعمال کرن گے۔ پولنگ سٹیشنز اتے سیکیورٹی دے سخت انتظامات۔ دوناں اضلاع دے نتائج حکومت سازی لئی انتہائی اہم ہون گے۔ چار نشستاں اتے 82 امیدوار آمنے سامنے۔ باغ دے تن حلقیاں وچ سردار عتیق، سردار تنویر الیاس، سردار قمر زمان تے سردار میر اکبر ورگے وڈے ناں میدان وچ۔ ضلع حویلی وچ پیپلز پارٹی دے موجودہ وزیر اعظم فیصل راٹھور، نون لیگ دے محسن عزیز تے آزاد امیدوار خواجہ طارق سعید وچ جوڑ پئے گا۔ امن و امان دی صورتحال تے رستیاں دی بندش دی وجہ نال پونچھ دے پنج تے سندھوتی دے دو انتخابی حلقیاں وچ الیکشن مؤخر کر دتا۔ چیف الیکشن کمشنر آزاد کشمیر دا سندھ حکومت دا نوجوان تاج میر رضا کیس اتے جوڈیشل کمیشن بنان دا فیصلہ۔ عدالتی کمیشن ویلے دی لوڑ قرار۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ نوں جوڈیشل کمیشن لئی خط اج ارسال کیتا جائے گا۔ وزیر اعلیٰ سندھ نال ملاقات وچ جوڈیشل کمیشن بنان دا فیصلہ ہویا۔ وزیر داخلہ سندھ ضیاء الحسن لنجار دی مقتول میر رضا دے گھر آمد، میئر کراچی مرتضیٰ وہاب وی نال سن۔ میڈیا نال گل بات وچ وزیر داخلہ سندھ ضیاء الحسن لنجار نے آکھیا، متضاد رپورٹاں دا معاملہ کمیشن یا عدالت اتے چھڈاں گے۔ کرائم سین نوں مطلوبہ انداز وچ محفوظ نہیں کیتا گیا۔ کیس دی شفاف تے غیر جانبدارانہ تحقیقات یقینی بنائی جائے گی۔ کسے ذمہ دار نال کوئی رعایت نہیں ورتی جائے گی۔ جوڈیشل کمیشن نوں تحقیقاتی ٹیم دے نال تعاون تے نگرانی کرے گا۔ وزیر داخلہ تے میئر مرتضیٰ وہاب دی میر رضا دے گھر آلیاں نوں ہر ممکن تعاون دی یقین دہانی۔ اس توں پہلاں سندھ اسمبلی دی قائمہ کمیٹی برائے داخلہ دی چیئرپرسن فریال ٹالپور نے کیس which judicial commission تشکیل دین دی سفارش کیتی سی۔ میر رضا دی موت کیویں ہوئی، وجوہات جانن لئی نویں تحقیقاتی کمیٹی دا پہلا اجلاس اج ہووے گا۔ آئی جی سندھ دے حکم اتے بنن والی کمیٹی دا نوٹیفکیشن جاری۔ ڈی I جی عامر فاروقی تحقیقاتی ٹیم دے چیئرمین، جدکہ ایس ایس پی علی رضا تحقیقاتی ٹیم دے سیکرٹری مقرر۔ ایس پیز انویسٹیگیشن قاسم خان تے انعم تجمل وی ٹیم وچ شامل۔ ایس I او زمان ٹاؤن، پی آئی چوہدری غضنفر وی نویں تحقیقاتی ٹیم دا حصہ نیں۔ ڈی ایس پی ارشد آفریدی تے ایس ایچ او گلستان جوہر کامران قریشی معطل۔ میر رضا دی دوجی پوسٹ مارٹم رپورٹ آن دے بعد بنائی گئی نویں کمیٹی مختلف پہلوآں تے کیس دی تحقیقات کرے گی۔ قبر کشائی دے بعد کیتے گئے پوسٹ مارٹم وچ واضح ہویا میر رضا نوں گولی پچھوں لگی۔ اغوا دا مقدمہ قتل کیس which تبدیل۔ فیروز آباد تھانے وچ درج ایف I R وچ قتل دی دفعہ شامل۔ آئی جی سندھ جاوید عالم دا آکھنا ہے کیس نوں منطقی انجام تک پہنچایا جائے گا۔ میر رضا دے دوستاں مکہ دفاعی معاہدے تے ملک بھر وچ جشن۔ اسلام آباد نیو بلیو ایریا وچ آتش بازی دا شاندار مظاہرہ، آسمان رنگ برنگی روشنیاں نال جگمگا اٹھیا۔ لاہور تے کراچی وچ وی چراغاں، پی اے ہیڈکوارٹرز وچ رنگ تے نور دی بہار۔ ملک بھر دے ایئرپورٹس ہریاں تے لال روشنیاں نال روشن کر دتے گئے۔ پی اے نے ایئرپورٹس نوں ہریاں تے لال روشنیاں نال سجا دتا۔ ایئرپورٹس تے ریلوے سٹیشنز اتے خوبصورت لائٹاں دی چمک۔ ریلوے ہیڈکوارٹرز لاہور نوں وی سجا دتا گیا۔ شکر گڑھ، خانیوال تے دوجے شہراں وچ وی دفاعی معاہدے اتے بھرپور سجاوٹ۔ مکہ معاہدہ مکمل طور تے دفاعی نوعیت ہے۔ مکہ معاہدہ دا مقصد کسے ملک دے خلاف کارروائی نہیں۔ نائب وزیر اعظم اسحاق ڈار نے آکھیا، مقصد امن تے سلامتی دے شکنجہ نال نبڑن لئی سٹریٹجک تعاون نوں مضبوط بنانا ہے۔ تنازعات دے پرامن حل تے عوام دے محفوظ مستقبل لئی پرعزم ہاں۔ پاکستان خطے وچ پائیدار امن تے تعاون دا خواہشمند ہے۔ کسے اک ملک اتے حملہ تیناں ملکاں اتے تصور کیتا جاوے گا۔ مکہ معاہدہ اہم سنگ میل قرار۔ احسن اقبال نے آکھیا، معاہدے نال خطے وچ امن استحکام دے نویں دور دا آغاز ہووے گا۔ وزیر اطلاعات عطاء اللہ تارڑ نے آکھیا، عوام نے مکہ معاہدے دا بھرپور خیر مقدم کیتا۔ وفاقی وزیر اویس لغاری نے آکھیا، معاہدے نال خطے وچ امن ہووے گا۔ شزہ فاطمہ نے آکھیا، دفاعی معاہدے نال پاکستان دا وقار دنیا وچ بلند ہویا۔ وفاقی وزیر طارق فضل چوہدری نے آکھیا، تاریخی دفاعی معاہدہ ساڈی قیادت دے وژن دا عکاس ہے۔ امیر مقام بولے، وزیر اعظم دی قیادت وچ پاکستان نوں تاریخی کامیابیاں مل رہیاں نیں۔ علی پرویز ملک نے آکھیا، معاہدہ امت دے اتحاد ول اہم قدم ہے۔ وزیر مملکت طلال چوہدری نے آکھیا، معاہدے نال امت مسلمہ نوں نویں امید ملی ہے۔ رانا ثناء اللہ نے آکھیا، معاہدے نال امن دی نویاں راہواں ہموار ہون گیاں۔ دانیال چوہدری نے معاہدے نوں وڈا سفارتی تے دفاعی سنگ میل قرار دتا۔ پاکستان علماء کونسل دے چیئرمین حافظ طاہر اشرفی نے آکھیا، معاہدہ امت دے روشن مستقبل لئی اہم قدم ہے۔ ایران دے کول فوج نوں تنخواہاں دین لئی وی رقم نہیں۔ ایران معاشی طور اتے انتہائی خراب حالت وچ ہے۔ امریکی صدر ٹرمپ دی ایکزیوس نال گل بات، آکھیا ایران وچ مہنگائی بڑی ودھ ہے۔ ایران اتے فوجی کارروائی دے بجائے معاشی دباؤ نوں ترجیح دے رہے ہاں۔ ایران دے معاملے وچ فی الحال اک محتاط انداز اختیار کر رہے ہاں۔ دوجے پاسے امریکی سینٹکام دا ہور 55 تجارتی جہازاں دا رخ موڑن دا دعویٰ، آکھیا وارننگ نظر انداز کرن تے دو جہازاں نوں ناکارہ بنایا گیا۔ آبنائے ہرمز وچ نویں بحری گزرگاہواں دا معاہدہ آخری مراحل وچ ہے۔ مطالبات پورے نہ ہون تک آبنائے ہرمز نہیں کھولی جائے گی۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں ثالثاں دے راہیں ایران امریکہ وچ پیغامات دا تبادلہ جاری ہے۔ ایران سارے دباؤ دے باوجود مزاحمت لئی پوری طرح تیار ہے۔ اسیں اپنے شہداء دے خون نوں نہیں بھلاں گے۔ ایرانی شہریاں دا خون بہان آلیاں نوں معاف نہیں کراں گے۔ رہبر اعلیٰ شہید آیت اللہ علی خامنہ ای نال کیتے گئے عہد اتے ثابت قدم ہاں۔ ایران ناانصافی تے ظلم و ستم دے سامنے ڈٹ کے کھڑا ہے۔ ایران دے نویں رہبر اعلیٰ مجتبیٰ خامنہ ای دی ویڈیو جاری۔ ویڈیو ایرانی خبررساں ایجنسی ولوں جاری کیتی گئی۔ مجتبیٰ خامنہ ای نوں کئی بندیاں دے نال بیٹھ کے گل کردے ویکھیا جا سکدا ہے۔ ایرانی حکام دا آکھنا ہے سپریم لیڈر دی عوام دے درمیان ویڈیو چھیتی جاری کیتی جاوے گی۔ مجتبیٰ خامنہ ای دی مسلح افواج دے کمانڈراں دے نال ملاقات دی وی ویڈیو جاری ہووے گی۔ ایرانی صدر مسعود پزشکیان دی سپریم لیڈر نال ملاقات، ایرانی فوجی قوت تے معاشی مسائل اتے گل بات۔ مجتبیٰ خامنہ ای نے محسن رضائی نوں سپریم نیشنل سیکیورٹی کونسل وچ اپنا نمائندہ مقرر کر دتا۔ ڈاکٹر باقر ذوالقدر سپریم لیڈر دے سیاسی مشیر منتخب۔ ٹرمپ نوں امید سی ہرمز دوبارہ کھلنا تنازعے نوں ختم کرے گا، امریکہ نوں ایٹمی معاہدے دے بغیر فتح دیوائے گا۔ تہران نے اپنے مطالبات نوں شدید حد تک ودھا دتا۔ ٹرمپ دے آپشنز محدود کر دتے۔ امریکی اخبار وال سٹریٹ جرنل دی رپورٹ دے مطابق ایران نے ہرمز مکمل کھولن لئی واضح شرطاں رکھیاں۔ ایم کیو ایم پاکستان دے رہنماواں دی اہم بیٹھک، تنظیمی معاملات نوں باہمی مشاورت نال اگے ودھان اتے اتفاق۔ بہادرآباد مرکز واقعے دی غیر جانبدار تحقیقات کروا کے ملوث عناصر دے خلاف کارروائی دا مطالبہ۔ شرکا نے آکھیا غیر تنظیمی عمل وچ ملوث عناصر دے خلاف فوری کارروائی کیتی جائے۔ نویں انتظامی یونٹس یا ہور صوبیاں دے بغیر ملک نہیں چل سکدا۔ اک وزیراعظم تے چار صوبیاں دا نظام مکمل طور اتے ناکام ہو گیا۔ وفاقی وزیر مصطفیٰ کمال دا کراچی سرجانی ٹاؤن وچ جلسے نال خطاب۔ آکھیا حکمراناں نوں آکھیا سانوں وزارت، ٹھیکہ یا عہدے نہیں چاہیدے۔ سندھ وچ بدترین حکومت چل رہی ہے۔ آپریشن رد الفتنہ 3 دے تحت بلوچستان وچ انٹیلیجنس بیسڈ کارروائیاں، 15 خوارج جہنم واصل۔ سیکیورٹی ذرائع دے مطابق مستونگ، بولان، واشک، آواران، سبی وچ آپریشن، خضدار، ہرنائی تے نوشکے وچ وی کارروائیاں۔ وڈی مقدار وچ اسلحہ تے گولہ بارود برآمد۔ دیامر وچ سیلابی ریلیاں نال وڈے پیمانے تے تباہی۔ وادی نیار تے گینی وچ مکانات، دکاناں، ہوٹلز تے فصلاں متاثر۔ گینی وچ متاثرہ خاندان کھلے آسمان تلے حکومتی امداد دے منتظر۔ چترال وچ وی سیلابی صورتحال تشویشناک۔ گیری تے گول وچ ملبہ جمع ہون نال دریا چترال دا قدرتی بہاؤ متاثر۔ عارضی جھیل تے ڈیم دی شکل اختیار کر لتی۔ دریا کنارے آباد دیہات نوں شدید خطرات لاحق۔ بری نثار، گیری تے دوجے علاقیاں وچ دریائے کٹاؤ وچ تیزی۔ متعدد رہائشی مکانات تے زرعی اراضی وی زد وچ آ گئی۔ پاک فوج دی متاثرہ علاقیاں وچ امدادی کارروائیاں جاری۔ سیلابی پانی وچ پھسے متاثرین نوں ریسکیو کیتا۔ بند سڑکاں نوں ہیوی مشینری دی مدد نال بحال کر دتا۔ صدر مملکت آصف علی زرداری لاہور وچ دو دیہاڑے رہن دے بعد اسلام آباد ٹر گئے۔ وزیر داخلہ محسن نقوی تے اسپیکر پنجاب اسمبلی ملک احمد خان نے صدر نوں الوداع کیتا۔ اسلام آباد پولیس دیاں بھرتیاں، دوواں باہواں توں محروم شخص اتے ڈنڈے تے پتھر مارن دا مقدمہ بنا دتا۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد وچ متاثرہ شخص نوں ملزم بنا کے پیش کر دتا۔ کمرہ عدالت وچ متاثرہ شخص دی دوواں باہواں دا جائزہ لتا گیا۔ عدالت نے مقدمے توں ڈسچارج کر دتا۔ جشن آزادی دی تیاریاں زورو شور نال جاری۔ گلی محلے سج گئے سبز ہلالی پرچماں دی بہار۔ لاہور وچ وزیر اعلیٰ پنجاب آزادی سائیکلنگ ریلی، مرداں، عورتاں تے بچیاں سمیت سینکڑیاں سائیکلسٹ شریک ہوئے۔ کوئٹہ وچ محکمہ کھیڈ دے زیر اہتمام رن فار فن ریس دا انعقاد۔ وزیر اعظم شہباز شریف نے بلوچی زبان وچ نواں نغمہ پاک وطن شیئر کیتا۔ آکھیا، بلوچستان توں خوبصورت حب الوطنی دے اس نغمے نال میرا دل فخر نال سرشار ہے۔